الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا رب تعالیٰ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل کیتے جاون انہانو مردہ نہ آکھیا جے بل احیاء بلکہ زندانے ولیکن لا تشعرون تو سن انہاں دی زندگی دا شعور نہیں سمجھ نہیں دوسرے مقام تے اللہ کریم نے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بل احیاء عند ربهم يرزقون ارشاد فرمایا کہ جڑے اللہ دی راہ وچ قتل کیتے جاون انہانو مردہ کہنا تے بڑی دور دی بات فرمایا اپنے ذہن وچ خیال بھی نہ لے آیا جے کہ وہ مر گئے بل احیاء فرمایا بلکہ زندانے ارشاد فرمایا کہ اللہ دی بارگاہ چ انہاں نو کھاون نو رزق بھی عطا کیتا جاندا ہے اللہ کریم صرف اتنا فرما دیندے کہ شہید نو مردہ نہ کہو
یہ بھی کافی سی. ظاہر جڑا مردہ نہیں وہ زندہ ہے، مگر اللہ کریم نے فرمایا کہ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ. پہلے فرمایا کہ جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نو مردہ نہ کہو، اور تاکید دے طور تے ارشاد فرمایا بل احیاء زندہ نے. ارشاد فرمایا کہ تساں نو نہ دی زندگی دا شعور نہیں. اسی اہل ایمان ساڈا عقیدہ ہے کہ اللہ دا قرآن سچی کتاب ہے. الذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک. مومنوں ہوندہ ہے کہ جو کملی والے تے نازل ہویا او دے تے بھی ایمان لے کے آوے، تو جو آپ تو پہلے نازل ہویا او دے تے بھی ایمان لے کے آوے. اسی ایمان لے آئے کہ شہید زندہ ہے، کیونکہ اللہ نے قرآن فرما دیتا زندہ ہے. مگر میری اور تہاڈے ذہن جو ایک سوال آ سکتا ہے کہ زندہ کیویں میں؟ مردہ تے آپ دیکھے آئے، جنازہ بھی پڑھیا، قبر بھی بنائی، او دی اولاد بھی یتیم ہو گئی، او دی بیوی بیوہ ہو گئی، انہیں عدت بھی گزاری، اگر مال وراثت ہے تو تقسیم بھی کیتا گیا. موت دے سارے احکام او دے تے وارد ہو گئے، پھر بھی حکم زندہ ہے انہوں مردہ نہ کہو. عرض کی تھی یا اللہ ایمان تے لائے کہ زندہ ہے، مگر سوال ہے کہ کیویں زندہ ہے؟ آدم علیہ السلام تو لے کے آج تک لکھاں تے کروڑا لوگ او دی راہ وچ قربان ہو گئے، سارے زندہ. مگر سوال ہے کہ کیویں زندہ ہے، کیوں زندہ ہے؟ ایمان تے رکھنے آ مگر ہے کہ میں زندہ. اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے عرض کی تھی سی نہ کہ یا اللہ تو مردے کی میں زندہ کرے گا. اللہ نے فرمایا ابراہیم تیرا ایمان نہیں کہ مردے زندہ کر لینا. عرض کی تھی قال اولم تؤمن، فرمایا تیرا ایمان نہیں؟ عرض کی تھی قال بلا ایمان تے ہے، وَلَاكِنْ لِيَطْمَئِنَّ قَلْبِي، میں اپنے دل دے اطمینان واسطے پہ پوچھنا. اسی بھی عرض کریے نا کہ یا اللہ ایمان تے ہے زندہ ہے، مگر کس طرح زندہ ہے؟ اسی اپنے اطمینان قلب واسطے پوچھ رہے ہیں کہ کیویں زندہ ہے. کونین والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ قرآن اہل بیت دے نالے تے اہل بیت قرآن دے نالے. یعنی سرکار نے دسیا کہ اگر تینوں قرآن دی سمجھ نہ آوے تو محمد دی آل کو لو پوچھ، تو جے تینوں آل دی سمجھ نہ آوے پھر رب دے قرآن کو لو پوچھ. اللہ نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ ذِكْرِ إِن كُنْتُمْ لَا تَعْلَمُونَ. فرمایا اگر تو ہنو کسی چیز دا علم نہیں تو اہل ذکر کو لوں سوال کرو پوچھو. انہی فرمایا کہ اہل علم کو لوں پوچھو، فرمایا اہل ذکر کو لوں پوچھو. مولا علی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں نحن اہل الذکر. آپ فرماتے ہیں کہ اسی اہل بیت رسول ہی اہل ذکر ہاں. ساڑھے کو لوں پوچھو. تو معلوم ہو گیا کہ اگر قرآن دی کسی چیز دی سمجھ نہ آوے تو نبی دی آل کو لو پوچھنا پوے گا. تو آئیے پھر اے آیت لے کے تے چلیے تصور اور تخیل کربلا دے ٹبے تے کھلوتے حسین دی بارگاہ وچ. کیونکہ میں مدرسہ لسانیہ انوار القرآن چو قرآن پڑھیا الحمدللہ. میرے استاذ گرامی تشریف فرمانے تو ساں بھی کسی حافظ کل کسی قاری صاحب کل قرآن پڑھیا، پر حسین نے تو اس امی کل قرآن پڑھیا سی جڑی امی نے محمد کل پڑھیا سی. پھر کون جڑا حسین نہ ود کے قرآن نو سمجھے؟ تو آئیے آیت لے کے کربلا چلیے تے عرض کریے اللہ جو پال دیا دو تریا. یہ سمجھ نہیں آ رہی کہ اللہ کے اندر شہید زندہ ہے، من گیا زندہ ہے، پر کیویں زندہ ہے؟ بولو گے سبحان اللہ. یہ جڑے بیلی آئے نے کوئی جیلم تو کوئی لالا موسیٰ کو کھاریاں ماشاءاللہ کوئی اوکاڑا کوئی میں دیکھ رہے ہیں فیصل آباد. ایک ہی آکھن گیا سی صاحب توڑے سیال کوٹ والے تے توڑے کو بول دے ہی نہیں. ہاتھ اپنا تے نال دے دا چکے بولو سبحان اللہ. تھوڑا اور زور لگا کے بولو.
اللہ نے رضا فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ پروردگار ارشاد فرمایا شہید زندہ انہوں مردہ بھی نہ آکھے آج عرض کی تھی اللہ من گیا پر زندہ کیویں میں نبی کریم دے دوترے دی بارگاہ چے چلیے کربلا جا کے تصوری چرد کی تھی سونے اللہ کے اندر شہید زندہ ہے سونے سمجھ نہیں آ رہی کیویں زندہ ہے اللہ دے نبی دے دوترے نے فرمایا تھوڑی دیر ٹھہر جاؤ نوجوانوں جدو 10 محرم دا دن گزر گیا ظالمہ یزیدیاں نے میرے امام دا سر جسم تو جدا کر کے نیدے دی نوک دے لٹکایا دیکھیا حسین دے لب پہ ہل دینے جدو لبا دے نال کن لا کے سنے آؤ کہ آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ اس آیت پڑھن دی آواز آئی فرمایا دنیا والے ہو میرا نانا سچا نبی ہے قرآن سچی کتاب ہے دیکھ لو میں نے دیتے قرآن پیا پڑھدا جے میں شہید بھی جے زندہ بھی اب دیکھ لو میں شہید بھی جے زندہ بھی جے پتہ چلے آکے او شہادت بعد بھی قرآن دیاں آیتاں دی تفسیر کری جا رہے قرآن سمجھ آ رہے عارف کھڑی میاں محمد بخش نے دا بیڑا مٹھا جا ترجمہ کیتا چلیے میاں صاحب دے دربار یہ بڑی لمبی بحث ہے میں تو انہوں الجھانا نہیں میں بس ایک دو بات کر کے تو انہوں کربلا لے چلے عارف کھڑی رحمت اللہ علیہ جدو ایس زندگی تے حیاتی وال گئے نا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے عشق جناؤں دی عشق جنا دی اے ہڈی رچیا او کبھی نہیں مردے اے مردان دے درباراں تے آویخ لدی وے بل دے اللہ نے قرآن فرمایا من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا فرمایا جڑا میری راہ ایک دے وے میں انہوں 10 دیواں گا جڑا 1 روپیہ دے وے او دی راہ وچ او دا وعدہ میں انہوں 10 دیواں گا تے صرف 10 تے بھی گل نہیں رکھی فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ جڑے اللہ دی راہ وچ اپنے مال پیش کرن رب فرماندہ کماثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلۃ 100 حبہ تھوڑا ہولا بولو تھوڑی آواز باہر نہ جاوے اللہ فرماتا ہے دیکھو نا جی میں تسی ایک دانہ زمین چ بیج دیو اس دانے چ پودا بندا ہے پودے دے نال سٹے لگ دے نے تے سٹے دے وچ کنے دانے ہوندے نے آئی مثال اللہ دی راہ وچ اپنے مال قربان کرنے والیاں دی او تے ایک دن دے نے پھر رب او دے چ پودا بناندا ہے پودے نال سٹے لگ دے نے سٹے وچ کنے ہوندے نے اللہ نے فرما ایک دے میں 10 دیواں گا کدھرے فرما ایک دے میں تینوں 700 دیواں گا اچھا جڑا او دی راہ وچ 1 روپیہ دے وے تے 1 پیسہ دے وے تے رب انہوں تے 700 تے 10 گنا دے وے تے جیڑا او دی راہ وچ ایڈی قیمتی جان دے وے رب انہوں کنیاں کو سونیاں زندگیاں عطا کردہ ہوئے گا اس شہید نو اللہ نے کیسیاں زندگیاں عطا کیتیاں ہو بن گیاں کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم نے خیبر دے مقام تھے جدو بکری یہودیاں نے پیش کی تھی کھاون واسطے گوشت میرے آقا علیہ السلام نے اس طرح کر کے کوئی لقمہ جے منہ وچ ڈالن لگے تے گوشت وچ آواز ہے یا رسول اللہ مینوں نہ کھایا جے اے یہودیاں نے زہر لگایا ہے مینوں نہ کھایا جے علماء فرماتے نے او جڑا گوشت دا ٹکڑا سی او بکری دا گوشت سی اس بکری دے اتے 3 موتاں وارد ہوئیاں سب تو پہلے انہوں ذبح کیتا گیا پھر او دے گوشت نو زہر لگایا گیا
دو موتاں، تیسرا انہوں پکایا گیا، 3 موتاں محمد دے ہاتھ لگے تے جیڑی بکری تے 3 موتاں وارد ہوئیاں او بول پئی یار جنہوں 3 موتاں آئیاں ہوں انہوں محمد دا ہاتھ لگے تے او زندہ ہو جائے اے جدیاں رگاں چو ہو بھئی محمد دا خون تے جنہوں 8 سال میرے نبی چمیا ہوئے او حسین کنی کو رب نے سونی زندگی عطا کی تھی ہوئے گی جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی اللہ نے فرما شہید زندہ آئے انہوں مردہ نہ آیا کھیا جے آج میں صرف شہید دا نہیں میں شہیدان دے امام دا ذکر کرن لگا گرامی قدر حضرات سابق جمعۃ المبارک نو آپ احباب نے سماعت فرمایا کہ امام حسین اپنے رفقا نو لے کے کربلا دے میدان وچ پہنچ گئے 9 تے 10 محرم دی رات تساں سنی تساں سنیا کہ 10 محرم الحرام دا دن طلوع ہویا آئیے ہن میں اگے بات نو ٹورا 10 محرم دا دن طلوع ہویا تے شہادتاں دا سلسلہ جاری ہویا اج انہاں شہیداں وچوں میں ایک شہید دا ذکر کرن لگا جدا نام ہے سقائے اہل بیت جدا نام ہے وفاد علمبردار جدا نام ہے حضرت سیدنا عباس علمدار حضرت عباس علمدار سقائے اہل بیت جنہوں لوگ قمرے بنی ہاشم بھی کہہ دینے بنو ہاشم دا چاند حضرت عباس دا تھوڑا جو تعارف سنو حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا جدو انتقال ہویا آپ دے وصال دے بعد مولا علی نے تقریباً 10 سال شادی نہیں فرمائی سیدہ زہرا پاک دی موجودگی چ بھی مولا علی نے دوسری شادی نہیں فرمائی آپ دی جدائی دے وچ بھی آپ نے شادی نہیں فرمائی کافی عرصہ گزر گیا تے ایک دن مولا علی نے اپنے بھائی حضرت عقیل نو بلایا مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل رضی اللہ تعالی عنہ علم الانصاب دے ماہر سن یعنی کہ عرب دے خاندانہ دے نسب دے ماہرین چاب دا شمار ہوتا سی مولا علی نے فرمایا کہ عقیل میں شادی کرنا چاہنا کہ میں نے دسو کہ میں عرب دے کیڑے خاندان چے شادی کرا حضرت عقیل نے عرض کی تھی حضور تسی دسو کہ توہانو خاندان کیسا چاہیے دا پھر میں توہانو دساں کہ خصوصیات کیڑے خاندان چے پائیاں جا دیا نے آپ نے فرمایا کہ میں چاہنا کہ خاندان عزت والا بھی ہوئے بہادر بھی ہوئے جنگجو بھی ہوئے لوگ نسلی ہون حضرت عقیل نے عرض کی تھی حضور جے پھر تسی یہ ساری خصوصیات اگر چاہتے ہو کہ میرا مشورہ ہے کہ تسی عرب دے قبیلہ کلاب دے اندر شادی کرو وہ لوگ نسلی لوگ نے بے وفا بھی نہیں جنگجو بھی نہیں بہادر بھی نہیں طاقت والے بھی نہیں تو آپ نو مناسب ہے کہ آپ کلاب قبیلے دے اندر آپ شادی فرماؤ مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے جدو کلاب قبیلہ دے اندر شادی دا پیغام بھیجیا قبیلہ کلاب والے نے اپنی جڑی بیٹی پیش کی تھی آپ دے واسطے پسند کی تھی او دا نام بھی فاطمہ سے انہاں دا نام سی حضرت فاطمہ کلابیہ رضی اللہ تعالی عنہا مولا علی المرتضی شیر خدا نو خبر ملی کہ بڑی بہادر خاتون نے بڑی سنجیدہ خاتون نے انتہائی عقل مند با وفا عورت ہے مولا علی المرتضی شیر خدا نے حضرت فاطمہ کلابیہ رضی اللہ تعالی عنہا دے نال شادی کی تھی او فاطمہ کلابیہ جنوں کنیت جڑی ملی اوے ام البنین لوگ فاطمہ کلابیہ نہیں سن کہندے ام البنین کہندے سن ام البنین دا مانا پتران دی ماں بیٹیاں دی ماں اللہ نے حضرت مولا علی المرتضی شیر خدا نو اس عورت دے 4 بیٹے عطا فرمائے یہ 4 بیٹے کربلا دے میدان چ شہید ہوئے گرامی قدر حضرات حضرت فاطمہ کلابیہ جب دلہن بن کے مولا علی دے بیڑے آئیاں نا
شادی دا پہلا دیڑا فاطمہ کی لبی ام البنین جڑے ویلے کرے آئیاں مولا علی دے سارے بچیاں نو بٹھا لے آؤ حضرت امام حسن امام حسین زینب کلثوم نو بٹھایا تے فاطمہ کی لبی عرض کر دیاں نے اے نہ سمجھے آجے میں تواڈی سوتیلی ماں بن کے آئی ہوں بلکہ میں تواڈی امی زہرا دی نوکرانی بن کے آئی ہوں نوجوان حضرت فاطمہ کی لبیاں نے پھر بچیاں نو ماں بن کے پالے آؤ تے اللہ نے حضرت عباس ورگا پتر بھی عطا کیتا جب پہلا پتر پیدا ہویا کہ مولا علی نو خبر ملی اللہ نے بڑا سونا پتر عطا کیتا ہے مولا علی ٹورے ٹورے کرے آئے فرمایا لے آ فاطمہ میرا پتر میری گودی چ دے دے فاطمہ کی لبیاں نے عباس نو چکے علی دی گودی چ رکھے آؤ کہ مولا علی متھا چویا شکر دا سجدہ کیتا کہ کنا چ اذان پڑھی گڑتی بھی آپ عطا کیتی کہ آپ نے فرمایا ادا نام عباس رکھے آئے ادا نام عباس رکھے آئے اہل لغت نے رشاد فرمایا عباس اس شیر نو کہندے نے جڑا پپھریا ہویا شیر ہوے عباس اس شیر نو کہندے نے جڑے شیر کولوں سارے شیر ڈردے نے عباس اس شیر نو کہندے نے سادہ کر کے عرض کراں جنوں ببر شیر کہندے عباس اس شیر نو کہندے نے جڑا ہٹ کے حملے کردا ہے جنوں ببر شیر کیا جاندا ہے مولا علی نے اپنے پتر دا نام عباس رکھیا نوجوانوں حضرت عباس نو جڑے ویلے مولا علی نے پیار کیتا تے امام حسین اپنا ویر ویکھنے آئے مولا علی نے عباس نو پہلے دیاڑے حسین دی گودی دے اندر رکھیا امام حسین نے فرمایا پترا اے عباس تیرا ویر بھی ہے تیرا مرید بھی ہے اے عباس تیرا ویر بھی ہے تیرا مرید بھی ہے حضرت امام حسین نے ویر نو سینے دے نال لگایا نوجوان عباس کڈے نصیبہ والا جنوں فاطمہ کی لبیہ ورگی بہادر ماں ملی جنوں شیر خدا ورگا باپ ملیا جنوں حسن تے حسین ورگے ویر مل گئے حضرت عباس نو ان مولا علی پہ پال دینے کہ مولا اپنی پتر مولا علی اپنے پتر دی تربیت کر دینے ایک دن فاطمہ کی لبیہ نے بیکھیا مولا علی عباس نو گودی چلائے کے کہ پتر دی آستین اٹھا کے او دے بازو پہ چم دینے کدے رخسار چم دینے کہ نالے مولا علی رو رہے فاطمہ کی لبیہ نے عرض کی دی لج پالا کہ آستین اوپر کر کے بازو کیوں چم دے رو کے فرمایا فاطمہ یہ دکھی نہ آیا میں اج میں تینوں یہ دی شہادت دی بشارت دے رہے ہوں اے میرا عباس جڑا کربلا دے اندر میرے پتر حسین دیاں راکھیاں کردہ شہید ہوئے گا فاطمہ کی لبیہ رون لگ پئیاں کہ او عباس ہے جدی تربیت مولا علی نے تقریباً 14 سال کی تھی اپنی شہادت پہلے 14 سال حضرت مولا علی المرتضیٰ دے نال گزارے آپ دی شہادت بعد 10 سال امام حسن دی تربیت دے اندر گزارے نوجوانوں جڑا جری پہلوان ہے مولا علی بچپن چ گودی چ لیا روایات دے اندر پڑھیا اپنی بیٹی زینب نو بھی قریب بٹھایا تے فرمان لگے عباس پترا آ میں تینوں گنتی سکھاواں تینوں پڑھاواں اج جویں باپ اپنی اولاد نو پڑھا دینے مولا علی فرمایا آ عباس پترا میں تینوں گنتی سکھاواں گودی چ بٹھا کے مولا علی نے فرمایا عباس بیٹا پڑھ اول پڑھ ایک عباس نے پڑھیا اول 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 کر دے یاد کر لیا مولا علی فرمان لگے بیٹا پڑھ اس نہیں پڑھ دو بیٹا پڑھ دو عباس بول دے نہیں دوجی باری فرمایا عباس بول دو عباس چپ مولا علی نے فرمایا عباس پڑھ دا نہیں عرض کی دی باوا جڑی زبان ایک کہہ بیٹھا دو کہندیاں حیا ہے امی وفا دا تاجدار ابا جان ایک کہہ بیٹھا ہن دو نہیں کہہ سکتا زبان تے قول تے اقرار دا پکا آواز
سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اسیاں نبی پاک دی اہل بیت دے نوکر. پتانو ایک کردار جے کربلا دا سنایا تے میں نو تے کئی مہینے لگ جانے نے، مگر چونکہ محرم الحرام دا ماہ مکرم اپنے آخری ایام مربع دوائی ایک یا دو جمعہ باقی ہے تے میرا دل کردہ میں جڑے خاص کردار نے، ویسے سارے ہی خاص نے، میں چند کردار کربلا دے آپ احباب نو عرض کر دے. حضرت مولا علی المرتضیٰ دی گود چپلے، تربیت کی تھی، پڑھایا بھی. بعد روایات چ لکھے آئے، تاریخ دے اندر لکھے آئے کہ حضرت عباس مولا علی دے نال جنگ صفین اچ بھی گئے. آپ نے مولا علی دے نال جنگا میں حصہ بھی لیا. مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ کو اپنے خاندانی فنون حرب جنگ دے طریقے سکھے. پڑھے لکھے بابو منو سچی دو سو جدہ باپ علی ہوئے تے استاد بھی علی ہوئے. میں چھوٹا جے کر نکتہ عرض کرا. امام حسن دے بیٹے حضرت امام قاسم نے کربلا دے میدان وچ ارزق پہلوان نو قتل کیتا سی. ارزق پہلوان او سی جیڑا 1000 بندے دی طاقت رکھدا سی. تاریخ دی کتب وچ کہ 1000 بندے دے نال مقابلہ کر لیندا سی. ابن زیاد نے جدوں ابن سعد نے کربلا دے میدان چ حضرت پہلوان نو اتاریا تے ایک کوئی وار کر کے نا تے حضرت امام قاسم نے دے 2 ٹکڑے کیتے تے او دے ٹکڑے کر کے آپ نے نعرہ پتہ کی لگایا سی. آپ نے فرمایا سی تینوں نہیں پتا میں عباس دا شاگرد ہاں. تے جے عباس دے شاگرد دا آ حال ہے تے علی دے شاگرد دا کی حال ہو. جیڑا عباس علی دا شاگرد اس عباس دی جرت ہے او دی جلالت دے کیا کہنے. حضرت مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ کو فنون حرب سکھے، جنگ دے طریقے سکھے، تربیت مولا علی نے فرمائی. حضرت عباس علمدار رضی اللہ تعالی عنہ نو علمدار اس واسطے کیا جاندہ ہے کہ کربلا دے میدان چ امام حسین رضی اللہ تعالی عنہ نے اپنی فوج دا جھنڈا علم حضرت عباس دے ہاتھ چ دیتا سی. جھنڈا او دے ہاتھ چ دیتا جاندہ سی. اس دور دے اندر جڑا سب تو بڑا پہلوان، سب تو زیادہ طاقت والا تے حوصلے تے ہمت والا ہوندہ سی. کیونکہ کسی فوج دا اگر علم گر جاوے تو سمجھا جاندہ سی کہ فوج ہار گئی. لہذا جھنڈا او دے ہاتھ چ دیتا جاندہ سی جڑا جھنڈے نو گرن نہ دے، ڈگن نہ دے. حضرت عباس نے امام حسین نے چونکہ اپنی فوج دا علم پکڑایا سی. ساری جنگ چ آپ نے علم پکڑ کے رکھیا. گرامی قدر حضرات اس واسطے آپ نو علمدار کیا جاندہ ہے. سکائے اہل بیت بھی کیا جاندہ ہے. سکا ساکی پانی پلان والا. کربلا چ جدو 3 محرم تو لے کے 7 محرم تک پانی نہیں سی نہ ملتا. ادو حضرت عباس ہی سن جڑے ساریاں دیا صفاں چیر کے تے نہر فرات تو پانی بھر بھر کے تے نبی دی آل نو پلان دے سن. ساکی بھی یہ نبی دی آل دا. سکائے اہل بیت بھی کیا جاندہ ہے. قمر بنی ہاشم بھی کیا جاندہ ہے. کیوں؟ اس واسطے کہ ساری بنی ہاشم دے وچوں انج سنج میں 14ویں رات دا چان ہوندہ ہے. تے قد مبارک اتنا بلند کہ آپ دی سیرت دی کتب چ لکھا ہے کہ جدو گھوڑے تے بیٹھ دے سن نا عربی نسل دے سرخ رنگ دے گھوڑے تے، گھوڑیاں چ او گھوڑا جدا قد سب تو بلند ہوندہ سرخ رنگ دا مہنگا ترین گھوڑا. عباس علمدار جدو سرخ رنگ دے گھوڑے تے بیٹھ دے سن تے پیر زمین تے لگ دے سن. اتنا بلند قد سی مولا علی دے پتر دا. حضرت عباس علمدار رضی اللہ تعالی عنہ ساری زندگی مولا علی المرتضیٰ حضرت امام حسن دے نال 10 سال. اس تو بعد آپ دی تربیت امام حسین دے سپرد ہوئی. آپ دی بیوی دا نام ہے لبابہ. حضرت عبید اللہ ابن عباس حضرت عبداللہ بن عباس دے بھائی دی بیٹی نال آپ دی شادی ہوئی.
آپ نو اللہ نے 3 یا 4 پتر عطا کیتے، آپ دے 2 بیٹے بالکل چھوٹی عمر چ کربلا چ وہ بھی شہید ہوئے ہیں۔ حضرت عباس علمدار دی امی جان حضرت ام البنین بھی اس ویلے مدینہ طیبہ زندہ تے حیات سن، اور آپ ہر آن جان والے کو پوچھ دیا سن حسین دا کی حال ہے، اپنے پتر عباس والو نہیں حسین والو پوچھ دیا سن امام حسین دا کی حال ہے۔ گرامی ایک عزیزرا جڑے ملے کربلا دا میدان آیا، حضرت عباس علمدار میرے امام دے نال نے، امام عوالی مقام نے عباس دی ہتھاں وچ اپنی فوج دا علم پکڑایا۔ عباس علمدار نے ایک ہاتھ وچ تلوار پکڑی ہے، ایک ہاتھ دے اندر علم پکڑیا ہے، جڑی لاش ڈگ دی ہے امام علی مقام دے نال جا کے او لاش چک کے لے آنا عباس دا کم ہے۔ نوجوانوں جدو بھی یزیدی خیمیاں والے آندے نے کوئی علی دا شیر عباس جاندہ ہے، ہزاراں یزیدیاں دیاں دوڑاں لگ جاندیاں، حضرت عباس علمدار میرے امام تے دوالے انج رکھی کر دینے جی میں لوگ کعبے دا طواف کر دینے۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ نو جدوں تک شہید نہ ہو امام علی مقام نو تسلی سی، خیمیاں دیاں عورتاں نو بھی تسلی ہے کہ حضرت عباس موجود نہیں، کوئی یزیدی خیمے دے قریب نہیں آ سکدا۔ نوجوانوں جدو 10 محرم دی تو پیر دا بیلا آیا، جدو سارے شہید ہوندے جا رہے، اچانک حضرت عباس آئے، بار بار عرض کر دینے لجپالا مینوں بھی جان دی اجازت دے آجے۔ میرے امام فرما دینے عباس ویرا میں تیرے نہ لاشاں چکو کے لے کے آیا، میرے کلکلیاں قبر دی لاش چکی نہیں جانی، عباس ویرا میں تینوں نہیں جان دینا۔ عباس بار بار آندے نے، امام علی مقام جان دی اجازت نہیں دے دے۔ نوجوانوں خیمے دی اندر منظرے بنے آؤ، یہ سارے اہل بیت رسول دے نکے نکے بچے سیدہ سکینہ دے دوالے پھر دین تے کہندے نے سکینہ پیاجی پیاس لگی ہے تو اپنے بابا دی بڑی پیاری ہے، سکینہ اپنے بابا نو کہ پانی منگوا دے۔ اے سیدہ سکینہ بچیاں نو فرما رہی ہوں بے خبردار میرے ابو نو کوئی تنگ نہ کرے آجے، میرے بابا بڑے پریشان نے۔ بچے کہندے نے سکینہ پیاس لگی ہے پانی منگوا دے۔ سیدہ سکینہ فرما دیاں میرے بابا نو کوئی تنگ نہ کرے، انج میں اپنے چاچے دی بڑی لڈلی ہوں، میں اپنے چاچا عباس نو کہنی آؤ کہ چاچا جی پانی لے آکے دے آج۔ نکی جی سکینہ ٹوری ٹوری حضرت عباس دے خیمے دے اندر آئی، عباس نے چکے سینے نہ لایا، اپنے بتیجے نل پیار کرنا والے ہو، کائنات چینج دا چاچا کوئی نہیں، انج دی بتیجی کوئی نہیں۔ فرمایا سکینہ بیٹی کدھر آئی ہے؟ سکینہ فرما دیا نے چاچا جی میں سنیا سی حوض کوثر دے وارث آؤ۔ فرمایا ہاں سکینہ او تیرا ہی نانا ہے جڑا حوض کوثر دا وارث ہے۔ تے عرض کر دیا نے چاچا جی جی ادھی حوض کوثر دے وارث آؤ، آج 3 دن گزرے سکینہ نے پانی کیوں نہیں پیتا؟ چاچا جی میں نے پانی لیا دے آجے۔ آپ فرمان لگے نہیں سکینہ بیٹی میں تے پانی لیا دے ماں پر تیرے بابا میں نے اجازت نہیں دیں دے۔ سیدہ سکینہ کہنے لگیاں چاچا جی طریقہ میں دسنی ہوں تے اجازت میں لے دینی ہوں۔ چہرے تے دوپٹہ دے کے ایک باری میں نے چکے بابا دے خیمے چ لے جاؤ۔ شہزادہ عباس نے سیدہ سکینہ نے چکے سینے میں لگایا، آپ دے چہرے تے کپڑا دے کے امام علی مقام دے خیمے دے اندر آئے۔ عباس نو وے کے فرمایا ویرا کدھر آیا ہے؟ میرے عباس نے بولے نہیں، سکینہ دے چہرے تو کپڑا چکیا۔ سکینہ نکے نکے ہاتھ جوڑے نہیں،
میرے امام نے بیٹی نو سینے نال لگایا فرمایا نی سکینہ بیٹی کدھر آئی عرض کر دیے بابا سکینہ مر جائے گی میرے چاچے نو بھیجے آجے پانی لے آدین میرے امام نے فرمایا نی سکینہ نی بیٹی تینوں نہیں پتا جی میں اکبر تیرا ویر عباس میرا ویر یہ تیرے کل اکبر دی جدائی نہیں صحیح جانی میرے کل عباس دی لاش چکی نہیں جانی سکینہ رو کے عرض کی تھی بابا میں نو پیاس لگی ہے میرے چاچے کو پانی منگوایا عباس نے ہاتھ جوڑے عرض کی تھی لج پالا ان سکینہ روندی ویکھی نہیں جاندی عرض کی تھی حضور میں نے اجازت دیا میرے امام نے پھڑ کے عباس نو سینے لایا فرمایا عباس ویرا تو میری فوج دا علمدار عرض کی تھی حضور ایک باری نگاہ مارے آج وہ فوج کتھے گئی ہے جدہ میں علمدار سان ایک ایک کر کے سارے ٹر گئے نہیں عرض کی تھی حضور منو جان دے آجے فرمایا عباس ویرا میں تینوں نہیں جان دینا عرض کی تھی لج پالا جب قیامت دیاڑا آوے گا قاسم نے اپنے سینے دے پھٹ وکھا لینے نے اکبر نے اپنی لٹی جوانی وکھا لینی ہے نکے نکے انہوں محمد نے اپنے زخم وکھا لینے نے میں کملی والے نو کی وخما گاؤں میرے ابالی نے پوچھنا عباس پتراؤ میں تینوں یا خیاسی حسین دا خیال رکھی او دے پتر قربان آگے عباس تو میرے حسین دا خیال نہیں رکھے آؤ میں اپنے بابا نو کیڑا منہ بھی کھاواں گا عرض کی تھی لج پالا جان دے آج ادھر سکینہ بھی رو رہی ادھر عباس رو رہے میرے امام پھڑ کے سینے لگا کے رہی جا رہے فرمایا عباس ویرا جا میں تینوں نانے دے حوالے کیتا میرے امام نے اپنے ویر نو آپ تیار کیتا ادھے سر تے دستار بندی نوجوانوں سکینہ پہ ویخ دی عباس جڑ ویلے تیار ہے فرمایا جا عباس ویرا ذرا جاندی وری بہن زینب نو ملے آؤ حضرت عباس سیدہ زینب دے خیمے دے اندر آئے سیدہ زینب نے فرمایا عباس کدھر آئے عرض کی تھی باجی جان بولیا چلے معاف کرے آجے عباس ٹر چلے آج سیدہ زینب نے پیار کر کے اپنے ویر نو ٹورے آؤ نوجوانوں علی دلال ٹرن لگے آؤ خیمے چو کوہراؤں مچ گیا پتہ سی عباس ٹر گیا آنا کوئی نہیں سیدہ سکینہ قریب آئی آؤ ایک نکی جی مشک پکڑائی کہن لگیاں چچا اب میرے لیے پانی لگے آیا آجے عباس نے مشک سکینہ دی موڑے نہ لٹکا لئی فرمایا نی سکینہ نی دیا میں پانی لگے آنا عباس نے سکینہ نے کہ پیالہ پکڑایا فرمایا سکینہ یہ پیالہ پکڑ کے خیمے دے بوئے چکھلو جا نی دیا میرا انتظار کری نی بیٹی میں پانی لے کے آنا نکی جی سکینہ کہن لگی چاچا وعدہ کرو پانی لے کے آؤ گے عباس کہن لگے سکینہ تیرا میرا وعدہ رہا تیرا چاچا پانی لے کے آویں گا کہن لگیاں چاچا جی وعدہ کچا جے کے پکا دے عباس نے پھڑ کے سینے لگا لیا فرما دینی سکینہ نی تیرا چاچا بچپن تو وعدے دا بڑا پکا ہی تیرا چاچا کون تے زبان دا بڑا پکا ہی فرما دیا نے چاچا جی دسو کنہ کو وعدہ پکا دے فرمان لگے سکینہ یا دے پانی ہی آوے گا یا جو پانی نہ آیا تیرا چاچا بھی نہیں آوے سکینہ جب پانی نہ آیا تے چچا بھی نہیں آوے گا عباس علمدار نے میرے امام نے آپ ٹوریا تھے آپ سجایا
جدو نانے ورگی دستار بنی نا امام حسین نے اپنے ویر دے سر دے ذوالفقار مولا علی دی تلوار بھی پکڑائی ہوئے بھی ایڈا جنات جوان علی دلال حضرت عباس علمدار رضی اللہ تعالی عنہ دی چونکہ بیعت بھی مولا علی حضرت امام حسین دے نال سی آپ فرما دے ہوں دے سن میں ویر نہیں مریدہ حسین دا مریدہ ساری زندگی امام حسین رضی اللہ تعالی عنہ دے پیار چی گزاری جو حکم فرما دیتا امام حسین نے زندگی چ بس وہی کیتا عباس جڑے بیلے ٹرن لگے میرے امام نے سینے نہ لگایا عباس نے ٹرن لگے آخری ویلے جڑے ویلے حسین دا متھا چومے امام علی مقام نے فرمایا جاؤ عباس نوجوانوں کلے جا پھٹ جاندا ہے عباس جڑے ویلے ٹرے خیمے دے دروازے چ گئے اچانک امام دی آواز آئی عباس ویرا ذرا ٹھہر جاؤ عباس نے مڑ کے ویکھے امام اپنے ویر دا چہرہ ویکھ کے فرمان لگے جا عباس اجی عباس نے ہی کوئی قدم چکیا امام دی آواز آئی عباس ٹھہر جاؤ عباس نے مڑ کے ویکھیا امام چہرہ ویکھ کے فرمان دینے جاؤ تیسری واری عباس ٹرن لگے امام نے فرمایا عباس ویرا ٹھہر جاؤ عباس نے آکے جپائی مار لے آؤ عرض کی تھی لجپالا ٹرن دل نہیں جے کر دا میرے امام نے فرمایا عباس جدوں دا ویر حسن ٹر گیا ہے مینوں کدے کسے ویر نہیں ہوئے آکھیا جاندی واری ویر کہہ جاؤ ان دنیا چ میرا ویر کوئی نہیں عباس نے قدم پھڑ لے عرض کی تھی لجپالا جے ابو والوے کھانتے ویر لگنا پر جدو تیری ماں والوے کھان اے میری ماں ام البنین ہے تیری ماں فاطمہ زہرا ہے عرض کی تھی سونے آئے ابو والوے کھان ویر لگنا جدو تیری امی والوے کھان اندروں آواز اندی عباس حسین دا ویر نہ بنی دنیا چی بھی غلام بن کے رہنا ہی قیامت نو بھی غلام بن کے اٹھنا ہی میرے امام نے روندیاں عباس نو ٹورے آؤ علی دا شیر پتر جدو تلوار لے راندہ نکلے آؤ یزیدیاں دیاں گردنا ہی جڑ دیاں نے جویں گاجر مولی فصل وہاں کٹ دے جا رہے جویں درختان دے پتے خزاں چی جھڑ دینے انج یزیدیاں دے سر پہ اڑ دینے جہزادہ عباس جڑے بلے سارے دیاں سپاں چیر دیں میرے فرات کنارے تے پہنچے نوجوانوں آپ نے گھوڑے دا چہرہ نیچے کی دا فرمایا پانی پی لے گھوڑے نے اپنا چہرہ پیچھے کر لیا عرض کر دے سونے وفاداراں جب تک سکینہ پانی نہ پیوے گی آج کوئی جانور بھی پانی نہ پیوے گا حضرت عباس نے پانی دا چلو بھرے جدوں لبان دے قریب لگے آئے سکینہ دی پیاس یاد آئی حضرت عباس نے پانی روڑے آئے پانی دی مشک بھری اپنے قدیوں نہ لٹکائی سکینہ پہ ویخ دی آئی کہن لگی بیس گرویرہ روینا میں پہ ویخنیاں چاچے پانی بھر لے آئی اور ویخ میرا چاچا یارے آئی اور ویخ میرا چاچا یارے آئی عباس نے مشکیزہ لٹکایا ایک ہاتھ نہ تلوار چلا دینے ایک ہاتھ نہ علم سنبھال دینے سکینہ کہن دیا چاچا ذرا جلدی آ جاؤ چاچا جلدی آ جاؤ نالے سکینہ کہن دیا خیمے جکو روے نا میرا چاچا پانی لکے آ رہے ہیں ابن سعودی آواز آئی ایک گھٹ پانی خیمے جٹر گیا قیامت تک یزیدی کوئی نہیں آوے گا ایک ظالم نے تلوار دا بار کیتا عباس دا سجا وزر ڈھگ پہ آؤ عباس نے مشکیزہ اپنے کھبے بازو نہ لٹکاؤں لے آؤ امام حسین بے کے رون لگ پہ سکینہ دا چاچا انہوں پانی
پانی پلان عباس تے رگڑا پیا کھاندا ہے نوجوان عباس سکینہ ول ویکھ سکینہ چاچے ول ویکھدی ہے عباس دا خیال ہے پانی خیمے تک لے چلا ایک ظالم نے دوجا وار کیتا عباس دا کھبا بازو بھی ڈگ پیا نوجوانوں تلوار بھی ڈگ پئی علم بھی ڈگ پیا عباس نے مسکیزہ اپنے دھندہ چلے لیا اج میں سکینہ نہ پیاسا نہیں رہن دینا نوجوانوں سکینہ روئی جا رہی ایک ظالم نے تیر ماریا تیر مشکیزے دے اندر لگیا مشکیزہ پھٹ گیا پانی ڈل گیا سکینہ نے پیالہ سٹ دیتا رو کے کہن لگی بے اصغر ویرا بے جنہ رونا ہی رو لے بے پانی کوئی نہیں ہونا بے دعا کر میرا چاچا آجے بے میرا چاچا آجے سکینہ باجا مور دیئے چاچا ذرا جلدی آ جاؤ چاچا جلدی آ جاؤ نوجوان ادھر تیران دی بارشیں ہو گئی عباس دا سینہ چلنی ہویا جدو گھوڑے تو ڈگن لگے تے خیمے اول مو کر کے کہنے لگے ادرکنی یا اخی حسین میرے ویر حسین میں نو پڑے آج کربلا دی تاریخ چل کھیا عباس دی عباس حسین دے کنہ بچے آئی میرے امام نے اپنی کمر دے ہاتھ رکھے آؤ فرما دینے عباس ویرا میرا لگ توڑ چلے ہیں عباس حسین دی کمر توڑ دیتی آؤ فرمایا ویرا اجے جائینا میں تیرا ویر حسین پہ آیا نواں میرے امام کربلا بل دوڑے نوجوان میں کیڑا رنگ پیش کرا ایک اللہ شیر علی دا تے دشمن سجے کھبے 360 جا بدن دے ہوتے تیر عباس نو بجے پھر خیمے بچوں بولی زینب تے ویر عباس نو سدے مڑیاں بھی تے میرے بابل جایا اسی پانی پی پی رجے امام علی مقام عباس والٹورے نہ تے ایک بازو راہ وچ ملیا امام حسین نے ویر دا بازو پھڑ کے تے سینے لگایا تے رو رہے چند قدم اٹھائے تے عباس دا دوسرا بازو ملیا اس حسین دے حوصلے پہ جڑا کربلا دے میدان چ پتراں دیاں بوٹیاں تے ویراں دے بازو پہ اکٹھے کر دے امام علی مقام بازو سینے نہ لگا کے تے عباس دے قریب آئے تے آپ دا سر اٹھا کے نہ تے گودی چ رکھیا مسلمانوں کا دے غور کیتا جب کوئی بندہ ڈگ دے نا زمین تے ڈگے کوئی ٹھوکر لگے تو او پہلے اپنے ہاتھ زمین تے لگا دے تاکہ میرے چہرے نو نقصان نہ ہوئے او کیمیں ڈگے آوے گا جے دے بازو کوئی نہیں او کیمیں رگڑا عباس کربلا دی تبدی ریتیاں کھا رہے میرے امام جدو آیا تے میں ایک روایت پڑھیا کہ اس ویلے 7 تیر حضرت عباس دیاں اکھیاں چل لگے 360 تیر سینے چل لگے سن حضرت عباس رو رہے امام گودی چلا کے فرمان لگے عباس اکھاں کھول تیرا ویر حسین آئے اد کی تکی میں کھولا سونے میری اکھیاں چ خون بھرے ہاتھ ہوندے تے صاف کر دا تے لج پالا ہے تے مرشد و گستاخی ماں پر میری اکھیاں صاف کریا جدرا میں جاندی واری مرشد ویکھنا امام نے اپنے ہتھاں نال اپنے ویر دی اکھیاں دا خون صاف کیتا تیر اکھیاں چو کھچے عباس نے اپنے ویر دی آخری زیارت کیتی تے رو رہے عرض کیتی بازو ہوندے تے جپا ماردا لج پالا میں نو سینے لایا جے
امام علی مقام نے عباس نے جدو سینے لگایا تے آخری ہچکی لئی نا عباس نے تے میرے امام فرمایا رونا کیوں میں؟ عرض کی تھی آخری وصیت ہے میری لاش خیمے چ لے کے نہ جایا جائے. فرمایا عباس تیری بہن زینب بھی اڑیک دیا. عرض کی تھی سرکار میرے کو سکینہ نہیں ویکھی جانی. سکینہ پوچھ لیا نا چاچا پانی کتھے تے میں کی جواب دے گا. آخری ہچکی لئی تے عباس دی روح پرواز کر گئی. میرے امام جدو ویر دی لاش چک کے ٹرے کتابہ تاریخ دیا لکھ دیا نے ایڈا جنا علی دا پتر سی کہ سینہ حسین دے سینے نہ لگا سی تے پیر کربلا دی زمین تے گسیٹ دے جا رہے سن. نوجوانوں ایک کائنات دی تاریخ گواہے یوسف دے پرا بھی سن پر یوسف ورگے سونے پرانو کھوچ سٹن والے بھی پرائی سن پر اے بھی کائنات دی تاریخ گواہے او بھی سوتیلے سن اے بھی سوتیلہ سی پر فرق ویخ کہ یوسف نو کھوچ سٹن والے بھی پرا سن تے کربلا چ پرا تو بازو کٹان والے بھی پرائی سن. میاں صاحب نے فرمایا ویر ویران دے ویری ہوندے تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں. انشاءاللہ اگلے جمعۃ المبارک نو اتو ہی گفتگو دا آغاز کرانگے. اللہ ساڑی حاضری نو قبول فرمائے. آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.